پورا پورا بدلا دیا گا۔ اسی طرح اللہ تعالیٰ سورہ النساء بھی یہ گل کہی کہ بزدل اور ڈرپوک لوگ جڑے آندے اے نہ کرو مر جنا ہو جنا اینما تکونو یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ، کہ سیمنٹ کیتے قلعیاں بھی وڑ کے تسی بہ جاؤ نا تے موت نے تمہیں اتنے بھی آ پاؤنا۔ یہ موت تو بچا ہو سکتا، سارے لوگ اپنا آپ بچا نہ کر لیں۔ یہ میری حکومت دا مظاہرہ ہے، میری طاقت دا اعلان ہے کہ سوائے میرے کوئی زندہ نہیں رہنا، میں لے جانا تمہیں اس دنیا چوں، قلعے بھی نہیں تمہیں بچا سکتے۔ بخاری شریف کے اندر امام بخاری کتاب الجنائز لے آئے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ طبیعت دے ذرا سخت سی، نرمی طبیعت نہیں سی، منتظم آدمی سی تے رون چنگا نہیں سی جانتے۔ کسے گھر چوں رون دی آواز آ جاندے اللہ دے رسول ڈکو انہاں، تو نبی علیہ السلام سو کئی موقع جاندے عمر صدمہ تازہ ہے، چلو لوگ عورتاں اگر روندیاں تو کی ایڈی سختی کریں، مگر یہ نرم نہیں سی ہوندی۔ ایک موقع تے نرم ہویا جدوں سن 21 ہجری سی، انہاں دی حکومت سی شام چ، حضرت خالد بن ولید اسلام دا اتنا بڑا جرنیل فوت ہو گیا، برطرفی تو بعد شام چی رہ پے سی، اتنے رہ خبر آئی بھی خالد بن ولید دنیا تے اٹھ گیا، تے بنو مغیرہ دی عورتاں جڑیاں سی وہ چاچے دیاں لڑکیاں مدینہ شریف جو کٹھیاں ہو کے رون لگ پئیاں، اچھی آواز نہ روئیاں۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ پتہ لگا تو آپ نے آخیا کی گل نہیں پتہ کرو، انہاں آخیا ابو سلیمان خالد بن ولید فوت ہو، خالد دے فوت ہونے کی خبر آئی، اس وقت حضرت عمر رضی نے آخیا دا ہن یقین رہن دو انہاں نوں روندیاں، کیونکہ خالد ورگیاں ہستیاں ماواں روز روز ہی جاندی۔ خالد اگر دنیا تو اٹھ گیا تو اس لائق ہی ایک اتر ہویا جائے ما لم یکن نکن اور نقل، جنہ چرے سر تے مٹی نہیں پاؤندیاں یا نوحہ کرنے والی عورتاں اتنا اپنا آپ نہیں پڑھنیاں رون۔ تو خالد رضی اللہ تعالیٰ نے یہ ہوئی دسن لی بھی موت کون ٹال سکتا، بستر تے جدو پایا سی بہت رویا تے لوگوں نے آخیا خالد اللہ دے رسول نے تیریاں شاناں بیان کیتیاں، اسلام دیاں خدمتاں تو کیتیاں، تو بھی رو رہے۔ تو حضرت خالد رضی نے فرمایا یار رون اس تو نہیں میں دنیا چھڈ رہا، رونا یہ ہے کہ میرے جسم نوں تسی ویکھ لو، جسم دی کوئی جگہ نہیں جڑی تیر یا نیزے یا تلوار دے زخم تو خالی ہوئے، مگر موت مینوں بستر سے آئی، شہادت نصیب نہیں ہوئی۔ رونا اس گل دا ساری عمر جنگاں چ حصہ لیا، جگہ جگہ جڑی وہ بنی گئی زخماں مگر موت بستر سے آئی، شہید نہیں ہوئے۔ تو اس وقت آپ نے فرمایا خالد رضی اللہ نے کہ بزدل جڑے نا انہاں ماواں نوں مر جانا چاہیے، کہ وہ کدے نہیں بزدل بنے ہیں، جے میداناں جا کے مردے ہوندے تو خالد نہ مر جاندا، اینے زخم کھادے تے میدان چ نہیں مر سکیا، مردہ کوئی نہیں جنہ چر وقت نہیں آوندا۔ تو خالد رضی اللہ دی موت تے حضرت عمر رضی اللہ نے آکھیا رون دے نہ عورتاں نوں، سر چ مٹی نہ پاؤن یا ویلا نہ کرن کوئی گل۔ تو موت میرے بزرگوں دوستوں سجن دی ہوئے دشمن، یہ تو پلے جو سانوں پڑھنا چاہیے تبصرے کی بجائے فلانا فلانا جو چلا گیا وہ مگر ایڈا نہیں